حضرت جنید بغدادی علیہ رحمہ بہت بڑے ولی کامل ہوئے نے، کتاب لکھی تصوف معرفت، 10 سال لکھ دے رہے، 10 سال نظر ثانی کر دے رہے کہ دے وچ کوئی غلطی نہ میرے کو لکھتی ہوگی۔ 20 سال گزر گئے، 10 سال اس خیال چ گزارے انہوں چھپوا کے منظر عام تے لے آواں کہ نہ لے آواں۔ 30 سالاں تو بعد وہ کتاب ایک بیگ چ بند کیتی، اپنے مرید نو آکھے نو اٹھا، انہوں پانی چ پھینکیا، سمندر چ پھینکیا۔ مرید نے بیگ اٹھایا، بیگ بڑا ہلکا، انہیں سمندر دے اندر پھینکیا، پانی دے اتے اتے تیرن لگ پیا بیگ، چند سیکنڈ تیریا پھر فوری نیچے چلا گیا۔ مرید بڑا حیران ہویا کہ انہوں تیرنا ہی چاہیے سی، ادھے اندر وزنی چیز کو نہیں سی، چند سیکنڈ تو بعد نیچے چلا گیا۔ مرید حیران ہویا، کافی دیر کھلو کے ویندا رہیا۔ مرید حیرانی دی عالم دے اندر واپس آیا، آکے اندے حضور جنید بغدادی وہ بیگ دے اندر کی سی؟ حضور اٹھان چ بڑا ہلکا سی، پانی دی سپرد کیتا ہے، چند سیکنڈ کے بعد فوری نیچے چلا گیا ہے۔ حضور دی وجہ کی ہے؟ اودے وچ کیڑی ایسی وزنی چیز سی جڑا فوری نیچے چلا گیا ہے؟ حضرت جنید بغدادی علیہ رحمہ فرمان لگے، اودے اندر ایک کتاب سی جڑی تصوف معرفت لکھدا رہیا، 10 سال لکھدا رہیا، 10 سال نظر ثانی کردا رہیا، اودے وچ کوئی غلطی نہ رہ گئی ہوے۔ 10 سال اس خیال چ گزارے نے، چھپوا کے منظر عام تے لے آواں کہ نہ لے آواں۔ اندر 30 سالاں تو بعد میں اس نتیجے تے پہنچیا، جنی دیر تک اللہ دی کتاب قرآن باقی ہے اونی دیر تک کسی ہور کتاب دی ضرورت ہی کوئی نہیں، چونکہ ہر چیز دا علم قرآن دے اندر ہے۔ جغرافی دا علم قرآن دے اندر، ریاضی دا علم قرآن دے اندر، سائنس دا علم قرآن دے اندر، ٹیکنالوجی دا علم قرآن دے اندر، زمینہ دا ذکر قرآن دے اندر، آسمانہ دا ذکر قرآن دے اندر، مشرق دا ذکر قرآن دے اندر، مغرب دا ذکر قرآن دے اندر، شمال دا ذکر قرآن دے اندر، جنوب دا ذکر قرآن دے اندر، معرفت دیا باتاں قرآن دے اندر، تصوف دا ذکر قرآن دے اندر، چاند دا ذکر قرآن دے اندر، سورج دا ذکر قرآن دے اندر، روشنی دا ذکر قرآن دے اندر، اندھیرے دا ذکر قرآن دے اندر، پہاڑاں دا ذکر قرآن دے اندر، چوٹیاں دا ذکر قرآن دے اندر، حضرات دریاواں دا ذکر قرآن دے اندر، سمندر دا ذکر قرآن دے اندر، طغیانیاں دا ذکر قرآن دے اندر، لہراں دا ذکر قرآن دے اندر، موجاں دا ذکر قرآن دے اندر۔ حضرات گرامی توجہ دیا جائے، مکے دیاں گلاں قرآن کے اندر، مدینہ کے تذکرے قرآن کے اندر، جہنم دے اگاریاں دیاں گلاں قرآن کے اندر، جنت دے نظارے قرآن کے اندر، ہر چیز کا علم قرآن کے اندر ہے۔ تو قرآن سارے دا سارا میرے مصطفیٰ دیاں عدامہ بن کے نازل ہویا ہے۔ اے بیٹا چہرہ ننگا کر لے، کوئی کرونے دا مسئلہ نہیں ہونا، کوئی ٹینشن نہیں۔ ہن تے حکومت نو اپنا مسئلہ پہ گیا ہے، او دے واسطے کرونا نہ فروری چ پیدا کر دین تے وکھری گل ہے، باقی کوئی مسئلہ نہیں ہے۔ لیکن توجہ ہوے، بڑی قابل غور، ہر چیز دا علم قرآن کے اندر ہے۔ کہ قرآن سارے دا سارا میرے مصطفیٰ دیاں عدامہ بن کے نازل ہویا ہے۔ میری سرکار صحابہ نو خطاب کرن تے ذکر قرآن دے اندر، حضور غلامہ دی تربیت فرمان تے ذکر قرآن دے اندر، حضور غلامہ نو جہاد واسطے بلان تے ذکر قرآن دے اندر، حضور جہاد واسطے لے کے جان تے ذکر قرآن دے اندر، حضور میدان جہاد کے اندر ذکر قرآن دے اندر۔ حضرات توجہ ہوئے، بڑی قابل غور، اللہ اکبر کبیرہ، میری سرکار صحابہ نو خطاب کرن تے ذکر قرآن دے اندر، حضور غلامہ دی تربیت فرمان تے ذکر قرآن دے اندر، حضور میدان جہاد دے اندر ذکر قرآن دے اندر، حضور بدر دے اندر ذکر قرآن دے اندر، حضور احد دے اندر ذکر قرآن دے اندر، حضور خندق دے اندر ذکر قرآن دے اندر۔ حضرات میرے نبی سفر دے اندر ذکر قرآن دے اندر، حضور عبادت دے اندر ذکر قرآن دے اندر، حضور قیام دے اندر ذکر قرآن دے اندر، حضور رکوع دے اندر ذکر قرآن دے اندر، حضور سجود دے اندر ذکر قرآن دے اندر، حضور سفر دے اندر ذکر قرآن دے اندر، حضور حضر دے اندر ذکر قرآن دے اندر، حضور پہاڑ دے اوتے ذکر قرآن دے اندر، حضور غار دے اندر ذکر قرآن دے اندر۔ میرے نبی دے ید اللہ دے گورے گورے ہاتھ تے ذکر قرآن دے اندر، علم نشرح دا سینہ تے ذکر قرآن دے اندر، حامیم دے کنڈل تے ذکر قرآن دے اندر، یاسین دا سیرا تے ذکر قرآن دے اندر، والامرکہ دی جان تے ذکر قرآن دے اندر، یاسین دے دندان تے ذکر قرآن دے اندر۔ میرا نبی اپنی زلفاں نو تیل لگائے تے ذکر قرآن
دے اندر حضور چادر لے کے بستر تے آرام فرمان تے ذکر قرآن دے اندر حضور چادر اتارن تے ذکر قرآن دے اندر معراج دی شب میرے نبی لا مکان دیاں بلندیاں تے جان تے ذکر قرآن دے اندر سارے نبیاں تو بعد حضور بشریت دا لبادہ اوڑ کے سراپا نور بن کے اس کائنات وچ تشریف لے آن کے اللہ ذکر قرآن دے اندر بیان فرمایا.